ایہہ فطرت نہیں نا کسے دی بدل سکدی، بھاویں جو جتن تے جنی وار کریے۔ تے بوٹے اک دے امب نہیں دے سکدے، بھاویں پیوند تے پیوند ہزار کریے۔ تے ہوندا بھور تے ایہہ بھون چ فرق بڑا۔ ایہہ سوہنی صورت تے نہ اعتبار کریے، اوہ قصور ماندا ہر ڈنگ مار دیندا، نال سپ دے جڈا وی پیار کریے۔ تے آہ سپ سپ ہوندے ایہناں ڈنگنا ہوندا اے۔ پہلاں پیر سنبھال کے رکھیے۔ اج کسے تے وسنا مناسب نہیں، نت اپنی پال کے رکھیے۔ تے ہووے فرق جے چج نیتاں وچ، ایہہ بھانڈا روز ہنگال کے رکھیے۔ اوہ بد نسلے سجن توں بہتر اے، کتا نسل دا پال کے رکھیے۔ ایہہ عزت آبرو مالکا ہتھ تیرے تے پردہ پوش اساں وی ننگیاں دا۔ بے پراں دے بوتے توں سار دینا، ٹورا ٹور دینا لولیاں تے لنگیاں دا۔ تے آہ ٹنگاں والڑے ویکھ حیران ہوندے، ایسا ڈھنگ لانا بے ڈھنگیاں دا۔ ایہہ میرے جیہے قصوری نوں فیر کون جانے، جے کر رب ہووے صرف چنگیاں دا۔ تے ایہہ باغ دے ویکھیاں دل نہیں باغ ہوندا، ایہہ بھاویں ہون لکھ باغ بہاراں۔ تے یار دے ویکھیاں دل باغ ہو جاندا، بھاویں ہون لکھ اجاڑاں۔ تے نکی عمرے عشق کمایا، بے سمجھی دیاں ماراں۔ غلام فرید بوہے یار دے مرساں، بھاویں گھاٹے پین ہزاراں۔ ایہہ جیم جس درخت دا پھل کھائیے، اوہ سک جاوے تے اوہنوں کدے کٹیے نہ۔ ایہہ جیہنوں یار کہیے، اوہدے نال رہیے، لوکی دین طعنے پچھاں ہٹیے نہ۔ تے جدوں پنڈ پریم والی چک لئیے، ایہہ لگے بھار تے اوہنوں سٹیے نہ۔ جے کر یار دے نام دی بوٹیا ملے سولی، جھوٹا جھوٹ لئیے، پچھاں ہٹیے نہ۔ تے زاہداں صوفیاں دا بڑا نہیں رب سجن، ایہہ دشمن نہیں شرابیاں تے بھنگیاں دا۔ اوس ذات بے نیاز دے راز نوں کون جانے، بندہ قید اے مذہباں دھڑے بندیاں دا۔ تے کوجھیاں مندیاں دا اوہ آپ وارث۔ ایہہ طلبگار اے بندہ چیزاں چنگیاں دا۔ مولا ہر دے سنگ قصور مندا، بندہ دیندا سنگ اپنیاں سنگیاں دا۔ تے توں نکلیوں سنگ دل سنگ دا سنگ، میں تیرا کیتا ذکر خدا وانگوں۔ ایہہ ہتھیں دل دے کے تیری چوکھٹ تے کھڑے رہے مجبور گدا وانگوں۔ اور سارے وین تے کوکاں ہٹ آئیاں، ایہہ کسے ہک بے اثر دوا وانگوں۔ تیرا دتا ہویا زہر وی ناصر شاہ، رہیا پیندا روح افزا۔ بس کر۔ جی آپ۔